بل ملگری سوال لکھلے چھ تا پا ممبر باندی ویلی دی چھ دا پیغمبر پا خاطر چوک غواڑی دا شرک دے، او منگا خوری دلی دی چھ آدم علیہ السلام دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا خاطر باندی معافی غوختے وا، اے پیغمبر علیہ السلام دعا کرے وا چھ اللہم اغفر لی بحق محمد، او دا روایت زکریہ رحمت اللہ علیہ پخپل کتاب تبلیغی نصاب فضائل اعمال کے ہم ذکر کرے رہے تچنگ وائی چھ دانا دا جائز دا یو مشہور روایت تے اسالو کا بحق محمد، ان پورا روایت دا سے دے چھ آدم علیہ السلام نہ کلا خطایوش وا او بیا دا سے اوشول او دا سے اگدا قصدہ چھ بے آسمانونو نا دا سے خکت از مکی تراغل یو پپلانی زے او بل پپلانی زے او دیر پریشان حال او او بیا آدم علیہ السلام اللہ تسوالو کو چھ اللہم اینی اللہم اغفر لی بحق محمد، اے اللہ تماد محمد علیہ السلام پا حق او دا غد خاطرہ او بخا معفیر اللہ کا، وی اللہ پاک ورتا ہو فرمائل چھے دا تا چنگ پی جندلے دے، وی چھے آغاوی چھے زر کل تا پیدا کرم پا ما کی دے ساوا چھوالا نو ما چھے سترگی کلاو کی ستا پارش لیکلی وی چھے لا الہ الا اللہ محمد رسول اللہ، وی ما ہوئی چھے دا اللہ چھے خپل نم سر دا دن نم ذکر کرے دے نو معلومی کی دا سی چھے دا بچ خاص شخصیت وی دیر لوی سڑے بوی نزکہ میں داغا پا خاطر و داغا پا حق باندی مافی او غختا، وی اللہ ورطاوی چھے لولا محمد دن لما خلقتا کدا سی چھا الفاظ دے لما خلقتو کا کچر محمد علیہ السلام ما نوے پیدا کرے نو تبا میں نوے پیدا کرے و در طول دنیا با میں نوے پیدا کرے، نا طولو نا اول اسألو کا بحق محمد ان چھے ستانا سوال کوم پا حق دا پیغمبر، دا روایت چھے دے دیتا محدثینو موضوعی ویلے دے من گڑت دا سرا ہیچ حقیقت نلری، دا دے دا من گڑت کے دو چو دلائل دی، نمبر ایک اول دا دا قرآن خلاف تے، سورت بقرہ کی ماتا ستویلیو فتلق آدم من ربیہ کلمات فتاب علیہ، فتلق آدم پا دے تلق کی ما چکم توجیہات کری ویچ دا تلقی وی ستا او دا متزامن دا وحی تا او کا ندا اغزے بتاستا یادویو کنی بے واورے پا کسٹو کی، خو قرآن وی فتلق آدم من ربیہ کلمات، دا فا چھ دا فتلق کے دا فا تعقیب معل وصل باندے دلالت کوی، معنی دادا چھ چنگ آدم علیہ السلام نا خطائی وشوا نو فوراً فتلق آدم من ربیہ، فوراً اللہ پاک نا دا کلمے ازدکڑے، او دی روایت کے رازی چھے نا دا خو فورا نو بلکہ دارا کشو بیا پزمکی دیر پریشان او بے روز تورتا دا محمد علیہ السلام پا حق باندی معفیوشوا، نو اول ٹکے دادے چھے فتلقا دا قرآن فا پا دے باندی دلالت کیوی چھے قرآن وی چھے فورا متنبہ شو او دیزے کی اللہ پاک نا کلمات زدکڑل، یو پکی دا نقصان دے دے روایت کی، دویم نقصان دا دے چھ دا روایت وی چھ آدم علیہ السلام وی چھ ما دا کلمہ دا عرش نزدکڑا چھ پیلی کلیو چھ لا الہ الا اللہ محمد الرسول اللہ، او قرآن وی فتلق آدم من ربیہ چھ کلمہ زدکڑے ربنا کچرے دا عرش باندی لکلے لے دلے وی نو قرآن با فتلق من عرشی وی ہی لے ہو میں ربی ہی بینوی خبر پوئے گئے انشاءاللہ، نو دویما نکتہ پکے دادا دریما نکتہ پکے دادا چھے روایاتو کی رازی چھے تمام صحابہ کرام الغٹ گروپ او دا تابعینو لکا ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ، حسن رضی اللہ تعالیٰ عنہ، ابن جبیر رحمہ اللہ، مجاہد رحمہ اللہ، ابن کعب رحمہ اللہ، عطا و زہاک رحمہ اللہ، عبید بن عمیر، ابن زید بن اسلم، ابو العالیہ، ربی بن یونس، قطادہ، خالد بن مادان رحمہ اللہ، دا طول صحابہ و تابعین وی
چه هغه کلمات چه قرآن کی اللہ وی چه آدم علیہ السلام زدکڑے در ربنا او توبای پی ویستا اغا کلمات وی چه در سورت اعراف 23 نمبر آیت کی راغلی دی چه ربنا ظلمنا انفسنا و ان لم تغفر لنا و ترحمنا لنکونن من الخاسرین. نو قرآن او صحیح حدیث دا وی چه آدم علیہ السلام کلمات دا اللہ نزدکڑے او اغا کلمات ربنا ظلمنا والا کلماتو او دا روایت وی چنا کلمات دا عرش نزدکڑو او اغا کلمات بحق محمدو. نو منگ با قرآن منو که دا روایت بمنو؟ قرآن بمنو. دا روایت من گرد تے. نو دا یو چو نکتے شوی پکی. او بلدا چی شاہ منصور بابا جی رحمہ اللہ نم بتا سو او ریدلی لکا خلق خو اکثر پنج پیریانو پسی گڑے وڈے وائی نو دا پنج پیریانو حوالی زکر نپیشکو. شاہ منصور بابا جی نم چو آغا ناماوا عبدالحادی شاہ منصوری رحمہ اللہ آغا یو تفسیر لکلے دے البرحان آغا پاول جلد صفحہ نمبر 155 کی لکلی دی چی فتلق آدم من ربه ولا کلمات چی دی آغا ربنا ظلمنا انفسنا ولا کلمات دی بحق محمد ولا ندی. او بلا نکتہ پکی دادا چی دے روایت کی عبدالرحمن بن زید بن اسلم یو راوی دے دا روایت چی کم دے بحق محمد والا دا دے سند چی کلاو گو رے کنا فلانی دو فلانی ناو ریدلے دے فلانی دو فلانی ناو ریدلے دے فلانی لکا فضائل اعمال کے و یا تبلیغی نصاب کے خود سند نہ ذکر کئی صرف یو دا سر والا راوی ذکر کی چی فلانی صحابی نا روایت دے دے کے نور سند وی لکا اس مثال یو سڑے دل تا پاچی چی او وی چلک پا لندن کے باران وشو نو ظاہر خبر ہے چی دخو لندن اس دق زینہ او نلی دکنا او ندائے لندن لطلے رہے اس نو ظاہر خبر ہے چی دن با منگ تپوس کہو چی تا تچاوے دے بوئی چی مالا فلان کی خانوے آغا نبا تپوس کہو تا تچاوے آغاوی چی ما تا فلان کی خانوے ابل نبا تپوس کہو ہاں ہاں کرتے کرتے دا خبر ہے با لندن تدا سی رسی یا دا سلو کالو خبر یو سڑے ہوئی چی زمان نیک دا سی کڑیو نمون با ورتوئی کنے چی نیک خود چی ہو تا خونوے تا نیک کم زی کلی دلے آغا با در توئی چی پلار میں راتا وے پلار تا بے ہوئی چی علاقہ آغا با ہوئی چی ما تا خپل پلار وے آغا تا بے ہوئی آغا با ہوئی چی ما تا خپل پلار وے نو دا سڑی چی مینز کے رزی دے تا سند وئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا چی کلا قصہ رسی دے مینز کے دیر سڑی وی دا روایت چی منگ تر آگلی پا دے کے مینز کے دیر کسان وی دے تا راویان وئی دا گو راویانو کے پا دے روایت کے عبد الرحمن بن زید بن اسلم یو راوی دے چی آگر سخت ضعیف تے سیانت الانسان صفحہ نمبر 129 نونی سا 130 131 132 پورے پا دے باندے خود تفصیلی کلام کرے دے بشیر سہسوانی رحمہ اللہ چی دا روایت من گڑت تے او دا روی پا کی ضعیف دے او بلکہ دا صرف ضعیف ہم نہ دے واضح دے واضح اکثر من گڑت روایات جوڑی امام زہبی رحمہ اللہ تعلیق علی المستدرک مستدرک دا حکیم کتاب دے پا آغا باندے تعلیق امام زہبی رحمہ اللہ لے کلے دے آغا پشپگم جلد صفحہ نمبر 615 او دریم ندویم جلد صفحہ نمبر 615 او دریم جلد 333 پا دے دوارو زہینو کی امام زہبی رحمہ اللہ کلا چھے حاکم دا دے تصحیح کرے دے ورپسے امام زہبی رحمہ اللہ دا دے تعقب کرے دے ویلی دی چھے دے زہے کہ زمانگ یار خطا شوے دے زکر چھے حاکم باندے دا شبہ دا چھے حاکم شیعہ و نیم نو دے وجن امام زہبی رحمہ اللہ چھے چھو پوری دا روایت تصحیح نوی کڑی نو امت نمینی ناغ تعقب کرے دے ویلی دی چھے سڑے خطا شوے دے و دا خطا کی دوی وجہ دا چھے طول محدیسینو عبد الرحمن ابن زید ابن اسلم تا موضوعی روایاتو جڑون کے راوی ویلے دے بعض محدیسینو ویلی دی چھے زید ابن اسلم وی چھے دا داسی زامن دی چھے دا خپل پلار نا دنوح علیہ السلام خبرم نقل کی علان کے دا پلار خود دنوح علیہ السلام زمانہ کی نو کن خب بس وی چھے زمان پلار وی چھے نوح علیہ السلام داسی کون نو عبد الرحمن ابن زید ابن اسلم چھے دا ضعیف او واہی راوی دے میزان الاعتدال کے جلدو دا راوی نمبر 4868 کی دی پورا اکلینیشن او تشریح شوے دے ابن کثیر بدایہ و نہایت تاریخ کتاب لکلے دے آغا پا دویم جلد 323 صفحہ کی لکلی دی چھے عبد الرحمن بن زید ابن اسلم انتہائی کمزور سڑے دے گڑے وڑے خبریں نقل گئی ابن حجر
لسان المیزان داغیو کتاب دے، ابن حجر پر لسان المیزان جلدو صفحہ نمبر 546 المیزان آغی کی لکلی دی چی عبد الرحمن بن زید ابن اسلم چی دے ضعفہ البخاری، امام بخاری دے تا ضعیف راوی ویلے دے، او ویلی دی چی ضعفہ علی ابن المدینی، امام علی ابن المدینی دے تا ضعیف ویلے دے، او بلزے کے التہذیب کے راوی نمبر 358 کی لکھی اجمعو علی ضعفہ، چھے دے دب پو ضعف باندے ٹولو محدثینو اتفاق کرے دے، چھے دے کم خبر راوڑی نو غوگو تمک دے گڑے وڑی وئی دے. دینا علاوہ امام حیثمی رحمہ اللہ مجمع الزوائد جلد نمبر 8 صفحہ نمبر 253 کی لکھی دی چھے دا روایت کمزور ہے، او ضعیف روایت تے، او موضوعی روایت تے، او دا روی کمزور ہے. التوسل دا شیخ الاسلام ابن تیمیہ کتاب دے 217 نمبر کی لکلی دی، عبد الرحمن ابن زید ابن اسلم نا علاوہ پدے کی حماد بن عمر النسبی دے اگر روایت کرے دے سیرینا، اگر روایت کرے دے خالد نا، او دا دوارا راویان چی دی دا واہیان دی. واہیان سے مطلب گڑ وڑ فضولیات غگوی دا سرے. او بلا بنیادی خبر ادارا چھے امام حاکم چھے دے پا مستدرک کے دے راویتا او دے روایت تا صحیح ویلی دی، او بیا پخپلد دی مستدرک دا حاکم یو بل کتاب دے کتاب الضعفاء، آغی کی بقیدہ عبد الرحمن ابن زید ابن اسلم باندے تنقید کرے دے چھ دا گڑ وڈ راوی دے، نو چھ دلتا دے پہ تنقید کرے دے التا تعریف والے کہے معلومی کی دا سی چھ رستو تے خبر شوے چھ سڑے گڑ وڈ دے. بہرحال دا تفصیل دا پارا چھ سو گور ہے دا روایت سوچا من گڑت تے، دا قرآن دا نس نہ خلاف تے، دا صحیح حدیثوں نہ خلاف تے، او دا راوی پکی من گڑت واہی دے، او نور راویانم پکی واہیان دی، او دے روایت تا علماء موضوع ویلے دے، انہیں من گڑت ایچ حقیقتی نشتا. دا دے تفصیل دا پارا ہو گو رہے زما کتاب الفرقان صفحہ نمبر 428 نا 1930 پورے، او دا امام البانی رحمہ اللہ کتاب دے سلسلۃ الاحادیث الضعیفہ والموضوعہ جلد 1 صفحہ نمبر 88 حدیث نمبر 25 آغا پدی کے تقریباً چھ 15 صفحے کا 15 ورقے تشریح پہ کڑے دے، دا تمام کتابوں دا محدثین و حوالے پہ نقل کری دی، خود تشریح سرے ویلی دی چی دا من گڑت روایت تے. فتاوی الدین الخالص جلد 1 صفحہ نمبر 128 کی عملی کلی دی چیز حقیقتی نشتا. واخر دعوانا الحمدللہ رب العالمین.